جھولیاں بھرتے وجہ کامل فریدہ دیدار دعا نصیب ہے یا اللہ یہ ہر جمعہ دوتے سارے دوتے خصوصی کرم فرما یا اللہ حضور دے لنگر ہر جمعہ دوتے چل دے یا اللہ ہندی وچ مزید اضافہ فرما جو دوستی دے حصہ ملے یا اللہ انہیں ہمیشہ اپنے کرم دے نال نواز دے یا اللہ جڑے دوست حج دے وجہ انہیں دے حج مقبولہ فرما آمین دعا کرو اللہ تعالیٰ مرشد سیدھا سایہ تعدیر سلامت فرما مرشد سیدھا سایہ تعدیر سلامت فرما تمام پیر بھائی دی خیر مدرسے دی خیر مسجد دی خیر اور حضور دے سارے غلامے دی خیر یا اللہ سارے سب کا خاتمہ ایمان تے فرما سارے سب کا خاتمہ ایمان تے فرما یا اللہ سب کا خاتمہ ایمان تے فرما ملک پاکستان کو یا اللہ نیک حاکم عطا فرما غزہ دے مظلوم مسلمان دی مدد فرما یا اللہ جتنا بھی پریشان حالت میں مدد فرما